السلام علیکم ناظرین محفل مدائنہ چیز کی طرف روزانہ سلام پیش ہے. ایک شعر نے اجازت ملی ایک شعر پیش کرساں تساں کی بخوبی پتا سی کہ مرحوم چودھری محسن فاروق سموڑ ڈالا اس نے یاد ایک شعر آ کہ کروسی خوشیاں دے سنگ ٹریا کروسی خوشیاں دے سنگ ٹریا کہندے یاراں دعوت دے بلایا سموڑ ڈالا. مدت تھوڑی تے چرچے جہان اندر اپنا نام سی بنایا سموڑ ڈالا. کتنے ظالم نکلے آخر یار میرے وانگ بے درداں رولیا سموڑ ڈالا. جنہ تے مان تران سی خوب مینوں انہاں ہی خاک اندر جا ملایا سموڑ ڈالا. اجڑ گیا باغ بہار پٹوار سارا حالت میت جد ویکھیا سموڑ ڈالا. کون کیسی ان کبیر میدانہ اندر دیکھو دیکھو آیا آیا سموڑ ڈالا. میں دعوت دوں گا جناب شیخ محمد وسیم اکرم صاحب کو کہ وہ کبیر صاحب کو شعر پیش کریں.